ہن جناب کی تاڑیاں دی گونج محمد عمران نادم صاحب لاہور تو جناب محمد عمران نادم صاحب بہت شکریہ. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. تمام اہل علاقہ نو ناچیز محمد عمران نادم کی طرفوں السلام علیکم. میرے پیارے بھائی دلہ صاحب ملک عرفان صاحب دا حکم ہے تحصیل لالیاں تو حاضر ہویا کہ انگنتی نعمتہ تیریاں ہیں کرا لکھ لکھ شکر ادا مولا. انگنتی نعمتہ تیریاں ہیں کرا لکھ لکھ شکر ادا مولا. تیری قدرت نالائے جنگل پہاڑے نواندے پہ دریا مولا. تے سنے ہاں فریاد غریباں دی سنے ہاں فریاد غریباں دی. تیرے دردہ نادم گدا مولا. تینو واسطہ 14 ہستیاں دا روزہ پاک نبی دا بھی خواہ مولا. اور میری قبر ایک مدنی آوڑائے من کوئی فکر تفاقہ نہیں. میری قبر ایک مدنی آوڑائے من کوئی فکر تفاقہ نہیں. میرا رہبر حسن دا نانا ہے من کوئی ڈرتے جھاکا نہیں. تے میں مدنی مدنی کر دی پھرا میں مدنی مدنی کر دی پھرا. میرے دل دا خالی خاکہ نہیں. اس دل نو نادم کی کرنا ہے جڑا کرتا ذکر آقا نہیں. اور ولایت دا منکر ہمیشہ ناکام ہے. ولایت دا منکر ہمیشہ ناکام ہے. تے آل محمد نو ساڈا سلام ہے. کوئی مننے نہ مننے اس دا مقدر 5 تے 12 دا نادم غلام ہے. استاد جی تھوڑا جا معاشرے تے خیال کے پہلی گل تاں اے ہے لکھیے تاں سرکار دا سونا مکھ لکھیے. پہلی گل تاں اے ہے لکھیے تاں سرکار دا سونا مکھ لکھیے. مڑ لکھیے تاں ساڈا حق بندا ہے سادات تے سارے دکھ لکھیے. تے جے لکھنی ہوئے تاں نادم سائیں جے لکھنی ہوئے تاں نادم سائیں. کسے بال یتیم دی بھوک لکھیے. وات رب دا شکر ادا کر کے پیچھے اپنے دم دے سکھ لکھیے. اور توجہ کے پیو گھر وڑے ہاں سا سکھ ویندے ہاں ناولاد دے قسم خدا دی. معاشرے تے دوشے خاص توجہ کہ پیو گھر وڑے ہاں سب مہربانی پیو گھر وڑے ہاں سا سکھ ویندے ہاں اولاد دے قسم خدا دی. او دھیاں ماں دی کنڈ پیچھے ہو بانا لینی چادر تانا حیا دی. دھیاں ماں دی کنڈ پیچھے ہو بانا لینی چادر تان حیا دی. تے پوے لوڑا پیو دی پترانو پوے لوڑا پیو دی پترانو لو لینی وج کے ماں دی. ایڈے غیرت ماندہ نادم سائیں نبیین زندگی شرفا دی. اور یہ آج دور کی اور اس آج دے دور تک قسم خدا دی کر کئی ماتم برپا چھوڑے. اس آج دے دور تک قسم خدا دی کر کئی ماتم برپا چھوڑے. وہ اکھی پتر کٹھیں دن پیوانو دھیاں سیر تو اتلے لا چھوڑے. اکھی پتر کٹھیں دن پیوانو دھیاں سیر تو اتلے لا چھوڑے. اور رنہ باغبان لئیے نادم سائیں رنہ باغبان لئیے نادم سائیں. سرتاج دے بھرم وجہ چھوڑے. اوہ نہ دے کے ہم شرویرہ تو کئی لوٹے ویر مرا چھوڑے. اور نہ دے کے ہم شرویرہ تو کئی لوٹے ویر مرا چھوڑے. کہ چٹا 2 گز کپڑا اے بھی اللہ نو علم ساڑھے یار نصیب ہے کہ نہیں. کہ چٹا 2 گز کپڑا اے بھی اللہ نو علم ساڑھے یار نصیب ہے کہ نہیں. اور ساڑھی قبر بھی جتے ساڑھے وڑکے نو تے کسے ترتیب ہے کہ نہیں. ساڑھی قبر بھی جتے ساڑھے وڑکے او تے کسے ترتیب ہے کہ نہیں. تے ویدہ کوئی نو لوٹ دیا نادم سائیں
ویدا کوئی نو لٹ دیا نادم سائیں وہ ایڈی جرات غریب ہے کہ نہیں اتنے بیٹھا ہے مالک ہر شہدہ تیری سوچ عجیب ہے کہ نہیں اور ہن اگلے ختم لحاظ ہو گئے ہن اگلے ختم لحاظ ہو گئے کچھ ہوش ٹکانے چلیا کر ہن اگلے ختم لحاظ ہو گئے کچھ ہوش ٹکانے چلیا کر فانوس نہ ویخ گواڈیاں دے خود ڈیوا بن کے بلیا کر تے اتمار مری گئے نادم سائیں اتبار مری گئے نادم سائیں سنگ آپ اولاد دے رلیا کر اور ہوڑ پانی اچ بھے کے کھا لیا کر لسی لین نہ دینوں گلیا کر ہوڑ پانی اچ بھے کے کھا لیا کر لسی لین نہ دینوں گلیا کر اور سجنا نال فریب کریندے گلنا کھریاں کرنیاں پاؤندیاں بہت مہربانی بہت شکریہ جی نو سجنا نال فریب کریندے گلنا کھریاں کرنیاں پاؤندیاں اٹا ہاں رکھ کے صبر دیاں تکلیفاں جرنیاں پاؤندیاں تے وڈے کر کے جگرے نادم سائیں وڈے کر کے جگرے نادم سائیں سہ چٹیاں بھرنیاں پاؤندیاں اور سجنا دے بھرم بچاون لئی کھیڈا جت کے ہرنیاں پاؤندیاں بہت شکریہ بہت مہربانی سجنا دے بھرم بچاون لئی کھیڈا جت کے ہرنیاں پاؤندیاں اور جا دے نہیں سر گیا دشمنانوں بھاویں بے شک رستے واخ رکھ جا دے نہیں سر گیا دشمنانوں بھاویں بے شک رستے واخ رکھ ہم راز نہ رکھ کوئی راز آتا ہو جو رشتے داریاں لاکھ رکھ تو جی اپنی زندگی جی ہو دیا جی اپنی زندگی جی ہو دیا پر نبیاں تے بھی آکھ رکھ بگے وار پڑا نہیں نادم دے میری عمر ضعیف دے کاخ رکھ اور آخری شیر اپنے دوست دولہ صاحب دی نظر کر سانگ کے شالا بچے رانی رنگ سوڑے مہندیاں دے نہ ہتھاں تو لاندے ویکھے شالا بچے رانی رنگ سوڑے مہندیاں دے نہ ہتھاں تو لاندے ویکھے رانی مان سلامت گانے آدے نہ بھار ڈولاندے ویکھیں تے نویں سانگے دے پیار نصیب ہونی نویں سانگے دے پیار نصیب ہونی نہ مصر وکاندے ویکھیں میں نادم دی اوکھی سوکھی نے ویسی ہوندے اتھر نہ ڈاندے ویکھیں بہت شکریہ